علی کے ذکر کی تاثیر ہی نرالی ہے جڑے تھک گئے ہیں وہ واپس آ کے بیدار ہو گئے تو چہرے تے مسکراہٹ نظر آ گئی اے بندے ہاتھ نے ایک پیغام ہے اے میری منت سمجھ لو تو اللہ سمجھ لو میرا اپنا پورا خاندان بیٹھا ہے میری نسل بیٹھی ہے اس تو بڑی نسبت کوئی نہیں ملکہ عالمین لاہور علی سیڈ دی ذریعہ نو کرا اور اے بدو ہاتھ بالخصوص ہے میری جڑیاں بھیڑا بیٹھیاں تھیاں بیٹھیاں جتاں میں بادشاہ حسین دا ذکر اپنے پتراں نو اپنے بھراواں نو سامنے بٹھاؤ انہاں دا مونڈا لا کے آکھو پتر مجلس امام حسین ہی جا رہا ہے اتھا ذاکر بننا فضائل آل محمد زمین نال ویلڈ نہیں ہونا جدا فضیلت آل محمد سنے پہلا کم کیڑا ہوئے تیرے چہرے تے مسکراہٹ ہوئے جیو زندہ سلامت رہو مسکرانے چہرے نو سلام ہے پہلا کام کیڑا ہوئے اپنے پترانو سامنے بٹھا کے مجلس چاوڑ دے پہلے انہاں دا مونڈا لا گیا کر پتر مجلس جا رہے ہیں پہلا کام کیڑا ہوئے فضیلت آل محمد سنے جس طرح بھائی زید مسکرا رہے ہیں پہلا کام کیڑا ہوئے تھوڑے چہرے تے مسکراہٹ ہوئے دوسرا کام چاچو فیض کی کرنا دوسرا کام کیڑا پتران بٹھا کے آگ مجلس حسین جو زمین نال ویلڈ نہیں ہونا فضیلت سننی ہے ہاتھ اچھا چاوڑا ہے علی علی دی صدا بلند کرنی ہے نام علی دے نعرے لاؤ اور محمد علی علی تھاڑے نعرے لاؤنے نال ذاکر دا پروٹوکول نہیں ہے بھئی ذاکر آکے وڈی مجلس بڑھ گیا نعرے لاؤنے نال ہوتا کیا ہے یہ جو بچے نعرہ حیدر کی صدا دیتے ہیں اپنی اماں کی شرافت کا پتہ ہے اچھا مہربانی شکریہ یہ جو بچے نعرہ حیدر کی صدا دیتے ہیں ملک فیض خانو بھی سلام تو ساڑی ماں جی نے بھی سلام چلو کسے دے پتر کھلو گیا ہے یہ جو بچے نعرہ حیدر کی صدا دیتے ہیں اپنی اماں کی شرافت کا پتہ دیتے ہیں ایسی پاگل ایسی کھلے ہیں ایک بندہ کھلو گیا دے نعرہ حیدری تے پچھے سارے آدن یا علی نعرے لاور دی کوئی وجہ ہوندی ہے ملکہ عالمین تھوڑے پتروں نے بھی اپنی نوکری قبول کیتا ہے اور ایک خصوصی ترس ہویا ساڑھے خاندان دے ہوتے کہ بادشاہ حسین میں آپ اچھائی منگنی پہیا نسل نو اپنی نوکری قبول کیتا ہے ہر بندہ اس قابل نہیں ہوتا بھی بادشاہ حسین نے ممبر تے آوے یہ ایسا پاگل نہیں ملک تاج ساری زندگی تو سمجھار چھوڑی حسین بادشاہ دی نوکری ایک بندہ آدھے نعرہ حیدری بچے سارے آدھے یا علی مگر آپ میرے آلے پاسے نہیں یہ ایک محمد علیہ پاسے جتھے جتھے بیٹھے نا محمد علیہ چھوڑ انہاں دے چہرے ویکھنے گئے کہ کیڑا چھوڑ ہے جڑا ہن ہاتھ اچھا نہیں چاہندا تے علی علی دی صدا بلند نہیں کردا قزوز نے جڑے دولے میاں ہے نا شادی تو سب بچا لئیے ہن علی علی کرنی ہے یہ جو بچے نعرہ حیدر کی صدا دیتے ہیں اپنی اماں کی شرافت کا پتہ دیتے ہیں نعرے لاؤن دی وجہ کیا ہے ایسا پاگل نہیں ایسا جھلے نہیں بھئی ایک بندہ آتے نعرے حیدری دے بچے سارے یا علی نعرے لاؤن نال ہوتا کیا ہے نعرے لاؤن دی تاثیر کیا ہے یہ جو بچے نعرے حیدر کی صدا دیتے ہیں اپنی اماں کی شرافت کا پتہ دیتے ہیں اور ان کے نعرے میں تاثیر رکھی ایسی کیری یہ تو منکر کے کلیجے کا جلال ہے جیو زندہ و سلامت ڈھیر ساری فرمائشاں اچھا ڈھیر ساری فرمائشاں ہیں بھائی ظفر دی مامو حبیب دی فرمائشاں بہت ساری ہیں لیکن میرے بعد مامو نیاز پڑھنا ہے بالکل جلدی نال سفر کر کے مجلس مکمل ہو گئی سارے بول پہے چلو ہون میرے مزاج دے مطابق تو سب بول پہے جتنا میں بلاونا ہے نا بیدار سارے ہو گئے اور میرے مجلس سے زیادہ تر بیٹھے نے جوان تازی شادی نبھائی بیٹھے نے اور میں تھوڑے چہرے پڑھنے نے بھی تو میرے نال کتنا سفر کرنا ہے پہلی سطر تے پتہ لگ سی ہونے لگی حسین کو نانا کی آرزو کیا کہنے یار کیا بات ہے سلام ہے انہاں ہاتھوں سلام ہے شالا تیرے سر تے سرے ویکھیے یا
याली याली होने लगी हुसैन को नाना की आरज़ू, सजदे में सर झुका के की अल्लाह से गुफ्तगू। गुफ्तगू केड़ी कीती है, प्यारा हूं तेरे प्यार का सुन मेरी आरज़ू। जियो जिंदा सलामा, प्यारा हूं तेरे प्यार का सुन मेरी आरज़ू। चौथी सतर दो मैं बंदा वेखना जेड़ा आके मैं अली अकबर दा नौकर हां, उसका हाथ बुलंद नहीं होता। होने लगी हुसैन को नाना की आरज़ू, सजदे में सर झुका के की अल्लाह से गुफ्तगू। प्यारा हूं तेरे प्यार का सुन मेरी आरज़ू, बेटा मुझे अता कर हो मोहम्मद कहू बहू। हाय हाय हाय, जियो सलाम है, क्या बात है भाभी। क्या बात है, सलाम है ना हाथ सलाम यार यार, उसको चीज ले दे। यार क्या बात है, चलो सलामत। बेटा मुझे अता कर हो मोहम्मद कहू बहू, बेटा मुझे अता कर हो मोहम्मद कहू बहू। खुसूसन जाकरी में थोड़े मिजाज दी शुरू की थी है, बेटा मुझे अता कर हो मोहम्मद कहू बहू। हुसैन बादशाह आज क्या रहे ने, एक बार फिर अली मेरे पास खुले नहीं। और सरवर उतार दे, आंगन में मेरे तू अली अकबर उतार दे। यार यार, एक आध बंदा है जेड़ा मजलिस विच सजे खब्बे वेख रहे, नमाज इश्क दी है, सजे खब्बे वेखण नाल बातल हो जानी। होने लगी हुसैन को नाना की आरज़ू, सजदे में सर झुका के की अल्लाह से गुफ्तगू। प्यारा हो तेरे प्यार का सुन मेरी आरज़ू, बेटा मुझे अता कर हो मोहम्मद कहू बहू। एक बार फिर अली और सरवर उतार दे, आंगन में मेरे तू अली अकबर उतार दे। हालत केड़ी है, रोज़े मोहम्मद मुस्तफा तहज्जुद दा वेला, बादशाह हुसैन दा सर मलिक ताज सजदे च, सजदे दी हालत है। हुसैन बादशाह दुआ मंग रहे, मेरे अल्लाह मैं अपने नाने तो बगैर उदास हां। जियो जिंदा सलामत, मेरे अल्लाह मैं अपने नाने तो बगैर उदास हां। मेरे अल्लाह मेरी नाने तो बगैर निभदी नहीं, मैं तस्वीर मोहम्मद तो बगैर उदास हां। मेरी अपने नाने तो बगैर निभदी नहीं है। इस बात से अल्लाह जिन्हें शादी बहुत इंजॉय की थी, मेरे अल्लाह मेरी नाने तो बगैर निभदी नहीं। होया क्या है, ये मुस्तफा ने आके शबीर से कहा। इत्थे दाद जिन्ना दी उन्हां दा शुक्रिया। थले थोड़ी कलीन विच इस कलीन विच हाथ पा, मैं हुण हाथ नहीं चावना, न्याज हुसैन नूं दाद नहीं देनी। इज्जत हुसैन बादशाह दी कसम है, मलका आलमीन दी बारगाह विच सजदा है। अगर इत्था अली अकबर दी मोहर लगी हुई हो ही नहीं सकता, तेरा हाथ अल्लाह दी शबीर न बने, तू अली अली न करे। होया क्या है, ये मुस्तफा ने आके शबीर से कहा, यानी कुरान पाक ने तफसीर से कहा। शहजाद अली अकबर दी जुत्ती दा सदका जवानी नसीब हो गई, चेहरे ते मुस्कुराहट। और याद रखा, जिक्र आम हस्ती नहीं है, जितने जवान बैठे हो जिक्र में उस शहजादे तो शुरू कीता है, अल्लाह जिंदी जुत्तियां दे सदका कायनात जो हुस्न वंडदा है। और बोले न बोले जवान का हाथ चावना चाहिए। ये मुस्तफा ने आके शबीर से कहा, यानी कुरान पाक ने तफसीर से कहा। लफ्ज़ औखा है, बोल पो मेहरबानी न बोलो, थोड़ा अपना नसीब है। यानी कुरान पाक ने तफसीर से कहा, लौह ने कलम ने रूह ने तदबीर से कहा। मेहरबानी शुक्रिया। लौह ने कलम ने रूह ने तदबीर से कहा। हुण सत्तर हो रखी इस ते भी जेड़ा बोले सी शुक्रिया न बोल, अपना नसीब है। लौह ने कलम ने रूह ने तदबीर से कहा, दीन खुदा ने दीन की तकदीर से कहा। क्या बात है यार, सोने सोने में सलाम है। मिंबर पे पढ़ना भी कमाल है, तो सामने बैठ के सुनना भी कमाल है। सारे नाम सलाम दे रहे। दीन खुदा ने दीन की तकदीर से कहा। दो सूरत हो सकती ने, बंदा हुण ना बोले, या तो कसम खाती बैठा है जो न्याज हुसैन जो मर्जी है पढ़ता रहे, मैं उस नाल बोलना नहीं। मामू न्याज अब्बास रब्बानी तो लेके हो जेड़े पानी पी रहे उन्हां तक दो सूरत हो सकती ने, बंदा न बोले, या तो कसम खाती बैठो सी जो न्याज हुसैन जो मर्जी है पढ़ता रहे, मैं उस नाल बोलना नहीं। या वा सुमन बुकमन ओमियन फाहम ला यरदियन खालिक
کہ اکبر اس نے طاقت عطا نہ کی تھی اسی میں حسین نے سونے علی اکبر دا آمر پڑا اور ہاتھ چاہیے علی علی کرے ہویا گئے ہے یہ مصطفیٰ نے آگے شبیر سے کہا شانی قرآن پاک نے تفسیر سے کہا لہن قلم نے روح نے تدبیر سے کہا دین خدا نے دین کی تقدیر سے کہا آخیا کیا ہے کیوں ہے اداسیاں میرے مظہر کی شکل میں حسین پریشان نہ ہو کیوں میں پھر سے آ رہا ہوں علی اکبر کی شکل راضی بیٹھے ہو مجلس میری مکمل ہے ہونا کو چاہ تو ممبر میں ماموں دے حوالے کر دے میں پھر سے آ رہا ہوں پھر کنجوسی نہیں جتنا میرا زور لگ رہا ہے جتنی میں محبت لال بڑھ رہا ہوں عشق دی نماز اتنی محبت لال مکمل ہو میں پھر سے آ رہا ہوں علی اکبر کی شکل میں صحیح شداد علی اکبر دی جتی دے صدقہ انشاءاللہ جلد از جلد اسے تیرے سر تے بھی سرے ویکھیے خصوصی حکم ہے میں پڑھنا موضوع کچھ اور ہی بلکہ اگر ویکھو التجا دی ڈائری دے حکم ہے بھی رب وفا لمال عباس پڑھنا ہے لیکن موضوع جس طرح پاک سید آچان دیا تو اسے پاسے ٹر گیا یہ مصطفیٰ نے آ کے شبیر سے کہا دین خدا نے دین کی تقدیر سے کہا لوح نے قلم نے روح نے تدبیر سے کہا دین خدا نے دین کی تقدیر سے کہا کیوں ہے اداسیاں میرے مظہر کی شکل میں حسین میں پھر سے آ رہا ہوں علی اکبر کی شکل میں علی اکبر دے سارے ماتمی بیٹھو میں پھر سے آ رہا ہوں علی اکبر کی شکل میں جدو محمد مصطفیٰ آکھیا نا میں پھر سے آ رہا ہوں علی اکبر کی شکل میں اور حسین بادشاہ دی کیڑی حالتی میں آج جوڑ کے آدھے نانا ہوا حسین میں ہاں جڑا تیری پشت سوار ہو جاوے آدھے اللہ دی نماز رک ویندی ہے نانا ہوا حسین میاں جس کو اپنے مونڈیاں دے سوار کر آکے تے مدینے دی انگلیاں پھر دے آوے نانا ہوا حسین میاں میرے منہ چ لفظ کن نکلیا فیکون ہے اور بندہ دیکھنا ہے ہوے حسین بادشاہ دا عزادار زمین نال ویلڈ ہو جاوے نانا ہوا حسین میاں جس بغیر شادی دے راہب نو ساتھ بچڑے ادا کیتے کیا کہنے انہاں ہتھاں نو سلام ہے انہاں ہتھاں نو سلام ہے کیا کہنے جو زندہ سلام ہے نانا ہوا حسین میاں اس بغیر شادی دے راہب نو ساتھ پتر ادا کیتے نانا میں حسین تیری ذری تہجد دی دعا میں دعا منگا میرے اللہ منو علی اکبر دے اور علی اکبر دے آمن اتنی دیر اور میری خصوصی طور پہ توجہ مالک شہزاد علی اکبر دی جتی دا صدقہ ملک پاکستان بلکہ پوری کائنات یہ جڑا بخت ہے اس ذاکری ناموری بخت نہ نیاز حسین دی اس تے تک پئی ہے نہ تیرے واسطے دعا مانگ رہا ذاکری جتنے بھی میرے خاندان دے ذاکر ہیں مالک انہاں نو ذکر عطا فرماوے جس تے ملکہ عالمین میں مہر لگی ہوئے ہر لمحہ میں اپنے واسطے بھی یہ دعا مانگدا جب تک میرے سائے ساہ ہے میں بادشاہ حسین کا وہ ذکر کراں جڑا پاک شہر نو منظور ہوئے اور اپنے سارے بھراواں واسطے ستر میں او پڑھنی ہے راندی زندگی تک یاد راسی نانا میں حسین میرے منہ چ لفظ نکلے کن فیکون ہے تیری ذری تہجد دا ویلا میں رو رو کے دعا مانگ رہا میرے اللہ مینوں نانے دیاں شکلاں دا پتر دے نانا علی اکبر دے آوڑ وچ اتنی دیر اتنا انتظار کیوں ہے اس وقت محمد مصطفیٰ پہلے حسین بادشاہ دا سجا رخسار چومیا پھر کھبا رخسار چوم گیا دل حسین پریشان نہ ہو حسین گھبرانے وجہ کیا ہے بن کے مہتاب سر فرش اتارا جانا جیسے قرآن میں قرآن کا پارا آنا اور یہ تو خواہش تھی تیری کہ ٹالی نہ گئی ورنہ ممکن ہی نہیں محمد کا دوبارہ کیا بات ہے یار کیا کہنے تھوڑے کیا کہنے جیو زندہ سر بن کے مہتاب سر فرش اتارا جانا جیسے قرآن میں قرآن کا پارا آنا یہ تو خواہش تھی تیری کہ ڈالی نہ گئی ورنہ ممکن ہی نہیں محمد کا دوبارہ ڈاڈا سونا واسطہ پہ مدینہ محمد مصطفیٰ جلدی جلدی سفر کر کے سارے میرے نال سفر کر ملک تاج ڈاڈا سونا اللہ کا ایک تاجر ہے جس کا نام ہے زید اس سرزمین مدینہ اس داخل ہو اور حالت کے لیے
بھی لوگ بھجدے ہوئے مسجد نبی والے پاسے Perception. زید کیا کہتا جلدی نال نہیں میں ایک دکاندار دا ہاتھ پکڑے سی دکاندار دا ہاتھ پکڑ کے آدھے نہ میں اعلان جنازہ سنی نہ ہی وقت نماز ہے یہ سارے لوگ مسجد والے پاسے کیوں جا رہے ہیں تو کہنا دکاندار ہیں جلدی نال اس کا ہاتھ چھڑایا میری عبادت وچ دخل نہ ہو Side پہ جی ہاں زندہ و سلامت رہو زندہ و سلامت رہو میری عبادت وچ دخل نہ دے اگر میں بھی عبادت کرنی ہے جلدی کر مسجد آ وجہ زید آ گیا مسجد باند شیر قصیدہ ربائی دے ہر بندہ واہ واہ کر لینا ہے کچھ زبانہ ہوندی ہیں یوں ہیں جڑیاں خاک شفانہ بڑیاں ہوندی ہیں جڑیاں بڑیاں ہی اس واسطے میں یوں ذکر اچھ بولا اور نیاز حسین وہ چہرے ویکھنے جنہاں دے اندر وہ زبان ہے جڑی خاک شفانہ تخلیق ہوئی ہے زید مسجد دے اندر داخل ہویا اور مسجد دے اندر منظر کیڑا ہویا ہے محمد مصطفیٰ دے ممبر دے حسین بادشاہ بیٹھے میں نال ایک کرسی لگی ہوئی ہے کرسی دے تے بیٹھے ہوئے ایک جوان حسین بادشاہ واری واری اس جوان دے چہرے تو نقاب ہی ہٹا رہے نے اور مسکرا کے آکھ رہے نے او مدینے آلے جس میرے نانے محمد چڑھ دیا جوانی ویکھڑی ہوئے آکے میرے علی اکبر نہ ویکھے کیا کہنے جیو زندگی میں کیا بات ہے کیا بات ہے مالک نصرہ دا بات ہے جیسے میرے نانے محمد ہی چڑھ دی جوانی ویکھنے ہوئے آکے میرے علی اکبر کو ویکھے اور ملک فیض منظر کیڑا بڑے ہوئے زیتی حالت سومن کو کونم کو ٹک ٹکی بعد کے نا حسین بادشاہ دے علی اکبر کو دیکھے کوئی پتہ نہیں سجے کیا ہے کوئی پتہ نہیں کھبے کیا ہے ہوش کیڑے ویلے آئے لفظ پھر بڑا قیمتی آ گیا جڑے لفظاں دے خریدار بیٹھے ہیں ملک حبیب ہوش کیڑے ویلے آئے ہوش اس ویلے آیا ہے اور زید دی نظر ہے شہزاد علی اکبر دے چہرے تے ہوش کس وقت آیا جس ویلے حسین بادشاہ اس دے دامن وچ ہاتھ پایا اور مسکرا کے آکھرے نے زید پھر آ گیا ہے ہائے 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 جیو یار جڑے صدر تے بولے سلام ہے تھانوں کیا کہنے سلام ہے زید میرا آ گیا ترائیے چاہ دے میرے بعد واجب الاحترام ہے جلدی جلدی سے ترائیے دن مہمان دی تیسرے دن بادشاہ حسین نے قدم وچ بیٹھے مولا یہ مدینے دے لوگ کتنے خوش نصیب ہے تساں ہر جمعے نو انہاں نوں شہزاد علی اکبر دی زیارت کرنے دے اے شہزاد علی اکبر دے چہرے تھوڑے نانے محمد دی زیارت کرنے مولا اگر تساں اجازت دیو نا میں ہاں تاجر یہ تھوڑی دعا دا صدقہ یہ مالکہ اتنا کرم کیتا ترس کیتا مالک کسی چیز دی کمی نہیں لیکن ایک میرے کو ہور صلاحیت ہے کہ میں تصویر سونی بنا لینا اگر تساں اجازت دیو تو میں تھوڑے علی اکبر دی تصویر بنا لوں مولا پوچھیا زید تصویر بنا کے کیا کر سکتا مالک کی تصویر میں گھن ویسا حلب کہ تھوڑے علی اکبر دی تصویر لیسا میں حلب دے چوکے حلب دے لوگ تھوڑے علی اکبر دی چہرے دی زیارت کرے سن مولا او بھی علی اکبر دی صورت دی تھوڑے دانے محمد دی زیارت کر کے سن ملک داج ستر بڑی قیمتی جی لفظ قیمتی جا اللہ جانے کیڑا بندہ کس مزاج اتیاسی سن سی قبول کرے سی حسین دے قدم اچ بہ کے زید اس دی تصویر بنائی جڑا سوائے عہدہ نبوت دے محمد دی ہو بہو تصویر ہے سلام ہے انہاں ہتھاں نوں سلام ہے تصویر ہوگی مکمل تیسرا دن زید حسین بادشاہ دے قدماں تے ہاتھ لائے قدماں تے ہاتھ لا کے دن مولا ہن اجازت ہے میں اپنے وطن ٹر جاواں بادشاہ حسین بے وس اکھاں وسیاں آدن زید پہلے تو رہے اپنی مرضی نال ہن میرا دل ہے تو زید میرے گھر مہمان رہے مالک اس کی کوئی وجہ بالخصوص شاید ماحول ایسا ہے اور ملکہ عالمین چاہنی ہے ہم پہ یہ لفظ پڑے جان مالک وجہ بادشاہ حسین کو میں زندگی کا کوئی ایسا کام نہیں جڑا میں حسین اپنی آدھی بھائی بات شریکت الحسین بھیڑ دے مشورے تو بغیر کیتا ہوئے کام بہت بڑا ہے میں اپنی بھیڑ نال ایک مشورہ کرنا ہے بھلا انہیں پاک سین تھوڑی ہے قبول فرماوے ٹر دو یا حسین بادشاہ اس دروازے تے آیا جتھے انبیاء سوالی بن کے آنے بھیرا دی خوشبو محسوس ہوئی بھیڑ دروازے تے آئی حسین کی میں آیا
بہو حسین بادشاہ دیاں کا وسیعن آلیہ تسا ہو عالم غیر معلمہ تسا جان دے میرے آمد کا مقصد کیا ہے تیسرا دن ہے زید میرا مہمان ہے یہ تسا جان دے ہو جو ساڑا علی اکبر ہو بہو تصویر محمد ہے تے زید دی ہک دھیے جڑی ساری نانی ملیکۃ العرب دی ہم نام ہے واہ بھائی واہ اجرکم اللہ مرشدادی تھوڑی ہائے قبول فرماوے اجے تو میں مصائب وچ قدم ہی نہیں رکھیا تو تھوڑی ہائے نکل گئی ہے زید دی ہک دھی ہے جڑی ساری نانی ملیکۃ العرب دی ہم نام ہے اگر تسا امر فرماؤ تو میں اپنے علی اکبر دی نسبت اس دی دھی نال کر چھوڑا واہ بھائی واہ اجرکم اللہ پاک شہر تھوڑی ہائے قبول فرماوے تازی تازی شادی نے بھائی بیٹھے ہو ہی نہیں سکتا بھی اگلی سطر دے ہائے نہ نکلے میری شاہ نے گل سنی ہے جلدی نال اندر کہنے تبرک اللہ تعالیٰ ایک صندوق چاہیا حسین بادشاہ دے پاسے ودا کیا دن حسین میری طرف ہونا ون کے زید نو تحفہ دے میں اور زید نو آکھیں زید خیال رکھیں اس صندوق ہے اس کو گھر دی چار دیواری چ کھولی جان دے بادشاہ حسین بھی آن اہتمام حجت واسطے پوچھے اس صندوق کی ہے کیا میری شین ٹھٹا صاحب پر کیا دیئے اس سے میری علی اکبر دی بنری دے کرنا دے زیرہ اجرکم اللہ پاک شہر دری ہائے قبول فرماوے اس سے میری علی اکبر دے بنری دے ہتھا دے زیبر ہے اور زید نو آکی خبردار اس صندوق نو گھر دی چار دیواریش کھولی کیوں اس سے علی اکبر دی بنری دی سر دی چادر ہے عام چادر نہیں علی دیا تریے دھیاں ہتھا نال بنائی ہے اجرکم اللہ پاک شہر دری ہائے قبول فرماوے تھوڑی معرفت ہے بیچانے میں ہون قدم رکھنا ہے بے وس جگری چونکہ قدیمی عددار بیٹھے ہو ہائی نکل سی اگلی صدر بڑی اکھی ہے بہرنی میری سین ایوے حسین بادشاہ دے کے ہاتھ جوڑے سی حسین وانی کے نا زہر کنو میری کنو میرے ولو ہی کا معافی مانگ لے گل سمجھنا لی ہے سمجھ آگئے نا بے بس ماتمی دہت سی نتے آسی زید میری طرفوں حسین میری طرفوں نا زید کو لو معافی مانگ لے بادشاہ حسین کہتے ہیں کیڑی وجہ کیڑی معافی رنی ہے میری سائن رو کیا دی زید نو آکھیں جتا شریف کسے شریف دی دھی دا رشتہ مانگ ہے نا وہ ٹر کے اس تے گھر آویں ہے زید ہے کہ ہاتھ جوڑ کے معافی مانگی میرا بہو سوڑا علی اکبر ہے نازا نال پلی ہوئی ہے حق پردہ ہے میں اکبر دی بنری دا ہاتھ منگڑ تیرے گھر ٹر کے آوہا لیکن مجبوری ہے بڑھ گئی ہے میں نے ڈرار دنہ نہیں آتا واہ بھائی واہ اجرکم اللہ پاک شہر تو نہیں ہے قبول فرماوے شالا تو ساپنے جوانہ دے سرہ دے سرے ویکھو حق بڑھتا ہی میں آپ ڈر کے آوا ہاں لیکن میری مجبوری بڑھ گئی میں نے ڈرار دنہ نہیں آتا لیکن زید نال وعدہ کر جدا پیسہ نہ میں علی اکبر نو سیرے وعدہ کر اکبر دی برات میں آپ کھن گیا سا کلی ناشا میریاں دریے پھیڑا نال حسین میریاں بھرجائیاں نال حسین زید نو آکی برات اس رنگ جامڑے دس جان نہیں سگڑا اجرکم اللہ پاک شہن تیری ہائی قبول فرماوے شالہ دریاں دھیاں دے کاج ہوئے تور پیا حسین بادشاہ وہ گاہ چھوڑی ساری میں مجلس نہیں پڑھدا جو کیڑے رنگ چ زید مدینے چ ٹریا نہیں پڑھدا جو کیڑے رنگ چ حلب دے چوک چ تصویر لگی نہیں پڑھدا ملک تاج میں کیڑے رنگ چ زید علی اکبر دی برات دا راہ دیکھنا شروع کیتا زیادہ تر میری پردہ بہنا دیاں ماواں بیٹھیاں میں آپ دو سیرے آنے بھراواں دے جنازے چاہیے ہوئے ہوئی نہیں سکتا اگلی سطر دے بھینا دے جگری چوہائی نہ نکلے 28 رجب حسین بادشاہ علی اکبر دی برات گھن کے ڈر پیا ماتمی عددار نہ روے کون روسی عزت حسین دی قسم حسین علی اکبر دی برات گھن کے ڈر پیا او محمد لے بئی دے کو پھرا دی شادی دے چوتھا انتظار آئے واہ بھائی واہ حضرت اللہ مرشدادی دربار قبول فرماوے او برات لہ بئی جنو اکبر دی شادی دا چوکھا ہو گئی ایویں ہاتھ جوڑ کے آدھی اکبر یاد رکھی محمد تو نہیں دنی چڑی ہوئی برات لکھی لے دیا واہ بھائی واہ حضرت اللہ پاک شہر درمان قبول فرماوے شلدیاں دے کاج ہونے 28 رجب حسین علی اکبر دی برات گھن کے ڈر پیا آ گیا حسین بادشاہ مکے حج نو عمر تبدیل کر کے 2 محرم حسین بادشاہ آگے کربلا اس تو زیادہ جلدی میں کر ہی نہیں سکتا اور جتنے ماتمی آئے بیٹھے ہو تازی تازی شادی تھوڑے سامنے گزری ہے ملک تاج ملک حبیب اور بھی وہ لفظ یاد ہے جس نیت نال جس خلوص نال محبت نال تو سامنے بھتیجے دی شادی واسطے بلایا پیو بھی دعوت دیندا ہے رشتہ دار بھی دعوت دیندا ہے
جدو پیو پتر نو سیرے پاوے اس دی کوشش ہوندی ہے کہ جتنے بھی میرے سنگی ہیں رشتہ دار ہیں انہوں نے میں دعوت دے گا 2 محرم حسین بادشاہ کربلا آئے 10 محرم حسین بادشاہ دی علی اکبر دی شادی جدہ پتر دی شادی ہوئے نا وقت کوشش ہوتی ہے میں ہر رشتہ دار نو بلاوا اتنے کانڈی آئے 6 محرم نو جو اکبر دیاں بھیڑا تو ماوا دا پانی بک گیا واہ بھائی واہ پاک شہر تیری ہائے قبول فرماوے یار شالا دھیاں دے گاج ہوگنی اتنے جاجی آئے جو بھیڑا تے ماما دا پانی مک گیا بس مک گئی میری مجلس 10 محرم فجر دی اذان حسین علی اکبر نو پالے سیرے اور میری پردادار ماما بھیڑا دھیاں دے ارمان جدا پتر نو شادی کی دی ونجے پتر دی ہوے شادی وقت بھیڑا دے بھی وڈے ارمان پیو دے وڈے ارمان چاچیاں دے وڈے ارمان جدا شادی ہوئے نا وقت دوستاں دے سنگیاں دے بھراواں دے مان کیڑے ہوندے نے میں اپنا بھرا سیرا پیسی اس میں سونی تو سونی ویل دے سا سونے تو تھوڑا سیرا پیسا گھروں تیرا اپنا نصیب ہے حسین علی اکبر نو پائے سیرے ویلا کیڑی آنے کسے چاچے اپنے بازو ویل گرائے صدقے ماتم کر کے تیرے مذہب میں ماتم جائے ذرا کسے بھرا اپنی گردن ویل گرائی کسے بھرا اپنا سینہ ویل گرایا کسے بھیڑ اپنے کنہ دے زیور ویل گرائے کسے بھیڑ اپنے ہتھاں دے زیور ویل گرائے نہ را تیری اپنی قسمت ثابت قیمتی شے ہے علی بھی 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 سر بھی چادر اجرکم اللہ اجرکم اللہ اجرکم اللہ پاک شہر تیری ہائے قبول فرماوے مرشدادی تیرے مین قبول فرماوے جدا ہوئے نا شادی ایوین ہے میری پردادار ماما بھیڑا دھیاں واسطے جدا ہوئے بھیڑا دی شادی جو پتر دی شادی وقت ماما دے تے بھیڑا دے بڑے مان ہوندے بھیڑا دین میں نوے تو نوا لباس پیسا سونے تو سونا زیور پیسا نوے تو نوا لباس پیسا سونے تو سونا زیور پیسا بنرا کوئی عام نہیں بنرا ہائی حسین دا علی اکبر پاکیڑی ہائی جڑی شریکت الحسین ہائی اور ساوا ماں ارمان ہوتا ہے میں چنگا لباس پیسا اکبر پائے سیرے ماں او لباس پایا جس جو 2 سال گڑ صدقے بھلا بھی پاک شہر تیری ہائے قبول فرماوی وقت ماما دے تو بھیڑا دے ارمان ہوندے نا سونے زیور پاوا اور ساوا علی اکبر سیرے پائے اکبر دیا بھیڑا اکبر دیا ماما سونے دے چاندی دے زیور اکبر دے کمیاں دے حوالے کر دیتے کہ او زیور پالے جڑے پاور دے دہد نہیں اجرکم اللہ پاک شہر تیری ہائے قبول فرماوے مرشدادی تیرے مین قبول فرماوے بس ختم میری مجلس زیور او پالے جڑے پاور دے دہد نہیں جڑا جوان پاوے سیرے جوان بھی ہوئے شادی ود کوشش ہوندی ہے جو سواری سب تو سونی ہوئے تو سامی اپنے ہتھا نال سواریاں سجائیں نے جڑا جوان نو سیرے پائے ونجا نہ پیو دی خواہش ہوندی ہے جو میری سواری بھی سونی ہوئے میرا پتر گبرو بن کے لاڑا بن کے آسی اس دے سیرے بھی سونے ہومن اس دی سواری بھی سونی ہوئے نال جڑے اس دے چنگے رشتہ دار ہوندے چنگے دوست ہوندے انہاں دی بھی کوشش ہوندی ہے جو میری سواری سونی ہوئے عزت حسین بادشاہ دی قسم نام محرم کربلا دا میدان اس تو وڈی شادی کوئی نہیں حسین علی اکبر نے پالے سیرے تو سواری کیڑی بنی ہے نیزے دی چونچ اجرکم اللہ مرشدادی تیرے مادر قبول فرماوے سواری کیڑی ہے نیزے دی چونچ جتنے جانجی ہیں نو نیزہ تے سوار ہو گئے جتنی بیبیاں نو بے پھلارے محمل تے سوار ہو گئیاں کریم کربلا دی عزت دی قسم جدا حلہ پایا نا زید چوک چس لائی تصویر جدا تصویر لگی نا تا معمول کیڑائی سامنے بچے ہیں جڑے اس تصویر دے تھلے کھلو کے نا دعا مانگ دے تے دعا کیڑی ہے ایک بچہ میں دعا دے ہاتھ بلند کر دائی تو باقی بچے امین آدھے دعا کیڑی مانگ دائی میرے اللہ انشاءاللہ اس تو پہلے سانو موت نہ آوے جب تک اسا حسین دے سونے علی اکبر دی برات اکھا نہ آوے کھے اجرکم اللہ مرشدانی تیری ہائے قبول فرماوے میں وین کی تنے شالا سارے جوان پتران دے بیو بیٹھے ہو شالا تھوڑا تسا اپنے پتران دے سرہ دے سرے ویکھو میرے اللہ اس وقت تو پہلے سانو موت نہ آوے جب تک حسین دے سونے پتر دی برات اسا اپنی اکھا نہ لوے کھے مقرب علیوں بچہ دعا مانگدائی سارے بچے اس تصویر تھلے کھلو کے دے آمین آ دیا حسین دے علی اکبر دی برات جڑ بھئی تقدیر نو لگ گئے پر اٹھائیں آ کے علی اکبر دی سانگ رک گئی جتھا علی اکبر دی تصویر آئی
واہ بھائی واہ جرکم اللہ اتھائی آکے علی اکبر دی سانگ رک گئی جتھا علی اکبر دی تصویر ہے زید دا غلام علی اکبر دا صدقہ لنگا چمن رہے ہیں جو مدہ کوئی حسین دے سونے پتر دا چہرہ ویکھے تے حسین دے علی اکبر نو نظر لگ جاوے لوگ کھا رہے نے علی اکبر دا صدقہ اتھائی آکے کھڑو گئی علی اکبر دی سانگ پہلا وینی میری پردادار ماما بھیڑا دیا دا وہ بچہ اٹھائی تصویر تھلے آکے کھلوتا ہے تو دعا واسطے اس ہاتھ بلند کی تے پہلے نگاہ پہ یہ تصویر تے وقت نگاہ پہ گئی یہ سانگ تے بے وس اس تے ہاتھ جڑا چلا گئی نے وہ زمین تے ٹھے پیا تے دعا دے لفظوں کے تبدیل اور دعا کیڑی منگی ہے دعا دے ہاتھ بلند ہے رو گیا دا میرا اللہ شلائی دے مرر دو پہلے ہی دی ماں مر گئی ہوئے واہ بھائی آج رکم اللہ مرشدادی تیرے وائن قبول فرماوے آدھا میرا اللہ شالائی دے مرر تو پہلے دیا بھیڑا مر گیا ہوئے او جوانو بھیڑا بنا مایا ہے اسے پلرے دی بھیڑے جلے کرنا جہان واہ بھائی آج رکم مرشدادی تیرے وائن قبول فرماوے ماتم کر کے جاندے مذہب جماعت مجائز اسے پلرے دی بھیڑے جاندے چہرے دا رنگ تبدیل جاندے دامن اٹھا لگی ہوئی ہے جلدی نال اس بچے دے سامنے آئیے عقل مار گیا دیا دعانا نہ مانگ میں چھوٹی پھیرا صدقے بھلاوی باکشہر ماتر قبول فرماوی مرشدہ دی ویر قبول فرماوی اچھا ویر کر گیا دیا دعانا نہ مانگ میں چھوٹی پھیرا او اس پندرے دی او کھڑی ہے پندرے دی مائے جیڑا سار پیا دے علی دیا دیا ماتن قبول فرماونے حسین دلا گرا پھولی شہادت نہیں حکم ویر پڑھنا ہے جھولی جا کے دعا پیا منگدا میرا اللہ شالا کسے تا جوان پھرا نہ مرے پاکشاہن کر ماتن قبول فرماوے تاجہ بھی پھرا دے سالے سرات مجلس پھرا مر جاوے پھرا دی کمر ترموے دیئے مار مگوے دے او جلے مات بھی آئے بیٹھیو او جلے زید غلام صدقہ کھڑا دے دہا اس دی نگاہ اٹھا بے گئی ہے جتا سجاد رات بھی رو دہا او مالک قدم